بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا صدن باغی بلبل بولے صدن باغ بہاراں صدن ماپے حسن جوانی اوہ صدن صحبت یاراں صدن ماپے حسن جوانی اوہ صدن صحبت یاراں تے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں سجن جناں دے موت نہ کھیڑے اور روندے نی تک تک قبراں سجن جناں دے موت نہ کھیڑے اور روندے نی تک تک قبراں۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہو سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت نور الہدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلی اولا بالا واسطے دوستو بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں اسلامی روحانی بہنوں اور مائیوں میری دعا ہے کہ اللہ پاک خطبہ جمعۃ المبارک دی میری اور تہاڈی اج دی اے بر وقت باذوق عظیم الشان حاضری جو کہ جامع مسجد رحمانیہ اہل حدیث درمیانی 273 گاہ پہ انو آنا دے اندر ہو رہی ہے، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔
فضیلت الشیخ حضرت مولانا شیخ عبد المنان صاحب حفظہ اللہ خطیب مسجد حاضہ اور انہوں نے صاحبزادے محترم قاری جناب اعظم طارق صاحب حفظہ اللہ، انہوں نے بھائی اور دیگر جتنے جماعتی ساتھی اور بھائی دوست احباب نے، حاجی احمد صاحب اور رائے صاحبان جتنے بھی نے، اور جامعہ دے طالب علم اور جامعہ دے استاد، سب بھائیاں دی اللہ تعالی محنت کوشش کاوش محبت پیار ذوق شوق اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ مینوں حکم فرمایا ہے شیخ صاحب نے جدوں میں ممبر تے بیٹھا سا کہ حقوق العباد دے حوالے نال گفتگو ہو جائے، اور حقوق العباد دے جو خاص کر جو اللہ دیاں بندیاں نے عورتاں بیبیاں انہاں دے حوالے نال گفتگو ہوئے، بڑی اچھی بات ہے۔ یقیناً ہر صاحب ایمان بندہ اور ہر با ضمیر خاندانی اور غیور انسان، میں کہنا پاویں او مسلم ہے تے پاویں غیر مسلم ہے، ماں تی بہن دی ہر بندہ عزت ہی کردا ہے۔ تے سیانے آندے نے وے جس جڑا بندہ ہر دی ماں تی بہن نو اپنی ماں تی بہن نہیں سمجھدا، جنوں کسی دی تھی ماں بہن دی عزت پہچان نہیں، وہ انسان ہو سکدا؟ اب مسلمانی تے بڑی دور دی بات ہے۔ لو جی پھر آپ اس عنوان نو اس طریقے نال عرض کر دیاں، عورتوں کے دکھ آج دے معاشرے اندر، اور خاص کر میں سمجھدا کہ شہری زندگی کچھ اور طریقے دی ہوندی ہے، دیہاتی اور پنڈا تھیاں دی زندگی کچھ اور انداز نال ہوندی ہے۔ اپاں سارے پنڈو ہاں، میں بھی پنڈ دا بندہ ہاں، تسی بھی جھٹکے میں بھی جھٹکا بندہ ہاں۔ جڑیاں ساڈیاں پنڈا تھاواں دیاں ماواں دیاں بھੈਣਾਂ ہوندیاں نے نا، انہاں دی زندگی میں سمجھدا بڑیاں قربانیاں، بڑیاں ازمائشاں اور انہاں دے حقوق دی بڑی پامالی کیتی جاندی اللہ ماشاءاللہ، اور انہاں دی زندگی بڑی دکھی اور دکھاں دے اندر گزردی ہے۔ تو آئیے اس عنوان دی اہمیت میں اجاگر کرنے واسطے ایک حدیث بخاری عرض کر دینا۔ امام الانبیاء پیارے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمان کدوں ارشاد فرمایا؟ جدوں آپ دنیا چھڈن لگے نا بھائی جان میرے بزرگ، تے آپ نے بطور وصیت، رائے صاحب ایک نصیحت ہوندی ہے ایک وصیت ہوندی ہے۔ نصیحت ہوندی ہے جڑی روزمرہ معمول دے مطابق استاد شاگرد نو کردے، ماں باپ اولاد نو کردے نے، خاوند بیوی نو کردے، نصیحت ہو گئی۔ وصیت اس بات نو کیا جاندا ہے کہ جدوں بندے نو محسوس ہو جائے نا کہ شاید ہن اے دے بعد میں دوبارہ زندگی اندر ساہ نہ لے سکا، اور اس دنیا فانی دے اندر میں ہن زیادہ تر زندگی دی گزر بسر نہ کر سکا، اور میں کوئی آخری گلاں اور قیمتی گلاں اور اہم گلاں جڑیاں بندہ کر جاندا ہے نا، ضروری انہوں وصیت کیا جاندا ہے۔ تو میں تانوں وصیت دس رہا کنہاں دی؟ سونے محمد صلی اللہ علیہ وسلم دی وصیت دس رہا۔ کائنات دے سردار نبیاں دے تاجدار نے جدوں دنیا چھڈی نا، او تو پہلے آپ نے وصیتاں ارشاد فرمائیاں، اور او جڑیاں وصیتاں نے نا انہاں دے اندر ایک اے بھی وصیت سی، نبی علیہ السلام نے فرمایا کہ عورتاں دا خیال رکھیا جی، عورتاں دا۔ اے پیارے نبی دی وصیت وفات پاک تو پہلے نماز دی وصیت فرمائی، غلاماں دی وصیت فرمائی، دو متحد، ایک غلام تے ایک بیبیاں۔ میں او دے وچوں عورتاں دے دکھ بیبیاں والا مسئلہ جڑا حدیث ہے او دے تحت گل کراں گا۔ یعنی اللہ دے پیارے نبی نے سانو بطور امتی سانو اے وصیت فرمائی ہے کہ عورتاں دا خیال رکھنا ہے۔ اور اسلام تو قبل زمانہ جہلیت دے اندر عورتاں نال کیڑا ظلم اور دکھ ہے جڑا انہوں نے سی سہنا پیندا کیتا جاندا سی، لیکن اسلام ہی ہے کہ جدے آن دے نال اللہ تعالیٰ نے عورتوں کو ایک مقام عطا فرمایا ہے۔ امام الانبیاء جناب محمد
صلی اللہ کی مسئلہ ہے جی نیچے بٹھا دو بزرگوں نے اچھا اینو تھلے رکھ کے یہ ادھر دے دو اس طرح نہ کرنا خطبہ ہو رہا ہے درمیان تسی الگ اس طرح مناسب نہیں یہ تھلے رکھ دو چک کے انہوں نے دے دو پہلے آنا چاہیے بر وقت آنا چاہیے سارا نظام انتظام پہلے ہونا چاہیے جمعہ شروع ہوئے تو وچ نہیں شروع ہو جائے ہاں توجہ تہاڈی ہے میرے والے پاسے ماشاءاللہ ہاں توجہ فرماؤ اللہ اکبر دوسرے یہ ہے کہ اگر کوئی بچہ بھی بیٹھے نا انہوں آ کے سائڈ تے نہیں کریدا سر تے چنڈ مار کے چل اگاؤ چل پچھوں چل سائڈ تے ہو یہ منع ہے جڑا کوئی جتھے جس جگہ تے بیٹھا ہے اس نو اٹھانا ہلانا کے پیچھے کرنا جائز ہے نہیں ہے ٹھیک ہے نا یہ اللہ دا گھر ہے ٹھیک ہے نا جتھے کوئی بیٹھے ہو اللہ دے گھر چ بیٹھے کیڑا ساڈے گھر بیٹھے ٹھیک ہے گھر رب دا تے بولو حق وہ بولو سب دا ہے اللہ اللہ دوسری گزارش سماعت فرمائے جی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ منو تہاڈی دنیا دے وچوں تین چیزاں پسند نے سبحان اللہ الفاظ تے غور فرمانا جو حدیث پاک دے نے اللہ دے پیارے نبی علیہ السلام نے کی فرمایا مینوں تہاڈی دنیا چو حالانکہ دنیا دے اندر نبی علیہ السلام بھی زندگی گزار دے سن لیکن آپ نے فرمایا مینوں تہاڈی دنیا دے وچوں یعنی نبی علیہ السلام نے دنیا نو اپنا سمجھیا نہیں اپنا بنایا نہیں دنیا دے ہو کے رہے نہیں بلکہ آپ نے فرمایا میں تے دنیا سیر نہ کوئی حضرت نے فرمایا دنیا رہن مثال ہے ایویں جویں رخ دا سایہ میرے نبی فرماتے نے میں تے دنیا دے اندر ایویں جویں کوئی مسافر پردیسی رخ دے تھلے جھٹ آرام کردا ہے آپ نے فرمایا تہاڈی پوری دنیا دے وچوں مینوں تین چیزاں پسند نے کیڑیاں فرمایا خوشبو نمبر 2 فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈا کے اور تیسرے نمبر تے کالی کملی والے سرکار مدینہ سرور قلب و سینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ مینوں عورتاں دے نال محبت ہے دیندار نیک عورتاں اچھیاں عورتاں اللہ اکبر اے دو حدیثاں سامنے رکھو تے میں عنوان اپنا شروع کرتا ہاں عورتاں دے دکھ دے حوالے دے نال نبی رحمت سونے محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر اور اللہ نے قرآن پاک اندر اللہ اکبر عورتاں دے دکھ عورت دی زندگی دے اندر جو دکھ او دے نال پیش آتے ہیں قرآن و حدیث دی روشنی میں سانو کی تعلیم ملتی ہے کی رہنمائی اور تربیت ملتی ہے او دے تے اللہ دا قرآن پہلے سن لو اور نبی رحمت سونے محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا توجہ کرنا مودے سامین ہے رب دا قرآن پہ پڑھدا سورہ نساء ایت پہلی حق دا اعلان پہ کردا فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم اللہ فرماتے نے اے لوگو اللہ نے اے نہیں فرمایا کہ اے مومنو اے مسلمان اللہ فرماتے نے لوگو یعنی سارے لوگو یعنی سارے بھاویں مسلمان تے بھاویں غیر مسلم بھاویں کوئی مومن ہے تے بھاویں کوئی کافر ہے تے بھاویں کوئی منافق ہے میرا اللہ سارے جہان دیاں لوگاں نو اعلان فرما رہے نے اللہ فرماتے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم اللہ فرماتے نے لوگو ڈر جاؤ اس رب دے کولو جس رب نے تانوں پیدا فرمایا ہے من نفس واحدہ ایک جان کو اللہ نے پیدا فرمایا ہے یعنی بابا جی آدم علیہ السلام یعنی اما حوا بھی بابے آدم دے وچوں اللہ نے پیدا فرمایا وخلق منھا زوجھا پھر او دے وچوں ایک جان بابے آدم وچوں اللہ نے او دی زوجہ اما حوا نو دی پسلی چوں پیدا فرما دیتا اگے کی فرمایا میرے توڑے تے لوگاں دے بارے فرمایا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً اللہ فرماتے نے پھر انہاں دوناں دے چوں اللہ نے ساری کائنات بسا چھڈی ہے
اتنے مرد پیدا ہو گئے، انی عورتیں پیدا ہو گئی، اتنا جہان بن گیا، اتنی دنیا بن گئی ہے کہ اللہ کے قرآن پاک اندر بیان فرماتے ہیں، فرمایا واتقوا اللہ الذی تساءلون به والارحام، اللہ فرماتے نے پھر ڈر جاؤ اس رب دے کولو جس رب دے نام تے، جس رب دے نام دے سوال تے تسی رشتے خیم کر دیو، یعنی نکاح خطبہ پڑھے جاندے یہ ہوئی آیتاں تلاوت ہوندیاں نے۔ اگے اللہ قرآن پاک اندر مسئلہ بیان فرما رہے ہیں، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ان اللہ، سبحان اللہ سبحان اللہ، اللہ تیرا قرآن قرآن ہی ہے، سبحان اللہ۔ کیا کہنے اللہ دے قرآن دے، قرآن قرآن یہ ہے میرے بھائیو، فرمایا ان اللہ کان علیکم رقیبا، اللہ فرماندے نے اللہ تواڈے تے رقیب ہے، اللہ ہر چیز دے کولوں باخبر ہے۔ آئیے جڑی گزارش میں عرض کرنا چاہنا میرے بھائیو، سن دے جاؤ توجہ دے نال، محبت دے نال، پیار دے نال، عورتوں کے دکھ دے بھارے اندر میں سنے نبی دی حدیث پاک بھی تیرے سامنے رکھنا چاہنا۔ میرے نبی نے فرمایا خیرکم خیرکم لأہلی وانا خیر لأہلی، تواڈے چو بہترین او بندے جڑا اپنے عورتاں واسطے، گھر والے واسطے، اہل و عیال واسطے اچھا ہوئے، اور پوری کائنات دے وچوں سب تو زیادہ گھر والے واسطے کوئی چنگے تے او میں محمد صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا سن لے جاؤ نا، میں عرض کرنا چاہنا میرے بھائیو، اللہ میرے معزز سامعین و ناظرین، او اینو آنا تحصیل جڑاوالا دے باسی ضلع فیصل آباد اندر رہنے والا، اور پوری دنیا تے لائیو چل رہا ہے میرا پیغام ظفر و کڑا چینل دے ذریعے، جتھے جتھے بھی جائے گا کائنات دے اندر مسلمان رہن والے نے تے او بھی سن لینا، اگر غیر مسلم نے تے او بھی سن لینا، کیونکہ حق زوجیت دے اندر، رشتے زوجیت دے بندھن دے اندر تے ہر بندے منسلک ہوندا ہے نا، لہذا ہر عام و خاص واسطے میرا اج دا بیان ہے، ہر معاشرے دیاں انہاں عورتاں واسطے تے مرداں واسطے میرا پیغام ہے، جتھے جتھے عورتاں مظلوم ہیں، جتھے جتھے عورتاں دکھی ہیں، اور جتھے جتھے بیبیاں تے ظلم کیتے جاندے ہیں، میرے نبی نے انہاں چیزاں کولوں منع فرمایا ہے، اور سونے محمد صلی اللہ علیہ وسلم ذرا درود پاک پیار دے نال پڑھیا کرو نا، کیونکہ سونے نبی دا سونا نام آ جاندا ہے، اوے سب نام پیارے نبیاں دے ہے، وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے تے ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے اپنے فرمان اندر اعلان فرمایا ہے، اور گل سن جاؤ، میں تے سوچدا رہ جاندا واں کہ عورت اپنے اندر دکھ کیویں بسا لیندی ہے جڑے ختم ہی نہیں ہوندے، جنہاں دی تکلیف دا سارا دن بی بی مقابلہ ہس ہس کے کر دی ہے، او دے اندر جننے تو کھون نہ پچا لیندی ہے، برداشت کر لیندی ہے، منہ نہیں بولدی، سارا دن ہس ہس کے لگی پھردی ہوندی ہے، کام ہس ہس کے کر رہی ہوندی ہے، کھا پی ہس ہس کے رہی ہوندی ہے، کچن دا کام ہس ہس کے کر رہی ہوندی ہے، مہماناں نو ہس ہس کے اٹینڈ کر رہی ہوندی ہے، لیکن سارے دکھ بیبیاں اپنے دل اندر لے کے پھر رہی ہوندیاں نے۔ اللہ والے پھر انج دیاں دکھی بیبیاں بھی نے نا، جدوں رات ڈھل جاندی ہے نا، انہاں دی اکھاں دے وچوں نیر وگنے شروع ہو جاندے نے، انہاں دی اکھاں دے وچوں آنسو برسنا شروع ہو جاندے ہیں۔ اللہ اللہ جدوں دکھ پیندے نے اکھاں دے وچوں آنسو بن کر کے، اللہ اکبر، عورت ہی جاندی ہے نا تینوں کی پتا ہے، اسی تے عورتاں نو انہاں کچھ سمجھدے ہاں کہ عورت قد والی بڑی ہے،
عورت خوب رو بڑی ہے اللہ عورتاں دے قد کاٹ دا تینوں پتہ ہے کاش تینوں عورتاں دے دکھاں دا پتہ ہووے عورتاں دے ہتھاں تے لنگیاں مہندیاں تے ہناواں دا تینوں پتہ ہے کاش تینوں عورتاں دے دکھاں دا بھی پتہ ہووے عورتاں دے کپڑے تے جُتیاں دا تینوں پتہ ہے ویندا ہے لیکن کاش تینوں عورتاں دے دکھاں دا بھی پتہ ہووے عورتاں تے جناب ہسدے ویندا وے لیکن کاش تینوں عورتاں دے دکھاں دا پتہ ہووے عورت دے زیور ویندے لیکن تینوں دکھاں دا نہیں پتا عورت دیاں چوڑیاں وینے تینوں دکھاں دا نہیں پتا عورت دیاں مہندیاں وینے تینوں انہاں دیاں دکھاں دا نہیں پتا عورت دے کپڑے وینے تینوں انہاں دیاں دکھاں دا نہیں پتا عورتاں دیاں کلائیاں تے خوبصورتیاں وینے لیکن تینوں دکھاں دا نہیں پتا عورتاں دے کپڑے تے بال وینے لیکن تینوں دکھاں دا نہیں پتا اے وی تے کسے دیاں جمیاں جائیاں ماواں بھیڑاں کھیڑنا آدرا سننا انہاں دے دکھ سنیا کرنا بجائے انہاں نوں دکھ دین دے انہاں دے دکھ ونڈا لیا کرو بجائے انہوں دکھی کرن دے انہاں دے دکھ ہولے کر لیا کرو نا اور جدوں بھی کوئی بی بی اپنے خاواں نوں دکھ سنانا لگدی ہے نا اے کہندے میرے کول ٹائم ہی کوئی نہیں ہے میں پھر سن لواں گا میں پھر گل کر لواں گا خدا دی قسم دوبارہ کدی وی بی بی گل کرنا پسند ہی نہیں کردے آندی ایک بار میں گئیاں کنا جذبات دے نال انہیں میری قدر ہی نہیں کیتی اس واسطے عورت دا دل نہ توڑیا کرو عورت دا دل نہ دکھایا کرو عورت تے ظلم نہ کریا کرو آؤ ذرا میریاں گزارشاں سنتے جاؤ جڑیاں میں یاد کرنا چاہنا میرے بھائیو عورتاں نو دکھ کداں دے ہویا کر دے کھین ذرا سن لینا کسے میری بہن نو اپنے ماں باپ دا دکھ ہوندے انہاں دے کولوں بچھڑ جان دا صدمہ ہوندے عورتاں دے دکھاں تے تھوڑا جنہ غور کر لو نا کسے کتے جناب عورت بیچاری نو ماں باپ کولو جدائی دا دکھ ہویا کردا ہے والدین کولو ماں باپ کولو بچھڑ جان دا دکھ ہویا کردا ہے تے کتے بیبیاں نال اگر بھائی بے رخی کر دیوانا کتے بھائیاں دی بے نیازی تے بے رخیاں دا انہاں دے اندر دکھ ہویا کردے اللہ والیا تے کتے انہاں دے اندر شوہر دی بے رخی دا دکھ ہویا کردا ہے کتے جناب انہاں دے دل اندر اولاد دا دکھ ہویا کردا ہے کتے جناب انہاں دے دل دے اندر روزی روٹی دا دکھ ہویا کردا ہے کتے گھر بار دے دکھ ہویا کردے نے کتے کوئی دکھ ہویا کردا ہے کتے کوئی دکھ ہویا کردا ہے کتے اولاد دی لاپرواہی دا دکھ ہویا کردا ہے کتے بیماریاں دے دکھ ہویا کردے نے تے کتے گھر دیاں پریشانیاں دے دکھ ہویا کردے کھیڑنا اے عورتاں ہی نہ جڑے اننے دکھ سہ کے لگیاں پھردیاں کھیڑنا انہاں نوں تنگ نہ کریا کرو انہاں نوں دکھ نہ دیا کرو اے وی تے کسے دیاں جمیاں جائیاں ہوندیاں ہیں نا میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے آؤ ذرا سننا جڑی گزارش میں تیرے سامنے رکھنا چاہنا میرے بھائیو سن دے جاؤ محبت اور پیار دے نال سب تو پہلی عورت اس کائنات دے اندر جو اللہ دے قرآن نے بیان فرمائی ہے فرمایا ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا وا خلق منھا زوجھا اللہ فرماتے نے میں اسے ایک جان بابا جی آدم دے وچوں اودی زوجہ اما جی حوا نو پیدا فرما چھڑیا پھر پتہ ہی اما جی حوا تے کیویں دا دکھ آیا ہے دوویں میاں بیوی جنت دے اندر رہ رہے نے جنت دے اندر موجاں دی زندگی گزار دے پے نے تے نہ تے دکھ کیڑا آ گیا ہے جنت چوں نکال دیتے گئے نے میاں جدا ہو گیا ہے آپ نہیں کتھے چلیاں گئیاں نے جدائیاں پہ گئیاں نے اس تو زیادہ کی جو دکھ ہو سکتا ہے کسی بیوی واسطے کہ جدوں دا گھر والوں دے کولوں جدا ہو جاوے یہ تو بڑا دکھ کی ہو سکتا ہے اما جی حوا علیہ السلام کیسا دکھ آیا ہے کہ بابا جی ایک تے جنت چھٹ گئی ہے تے دوجا گھر والا جدا ہو گیا ہے میں انج دے بھی گھر والے جاندا اور اندیاں بھی مظلوم دکھی عورتاں میں جاندا ہاں بیٹا باہر ہوندے دبئی اندر سعودی اندر یورپ کنٹری دے اندر باپ بلا لیندے آندے آ جا میں تیری ہن شادی لگا کرانا او مہینہ 2 مہینے چھٹی لے کے آ جاندا ہے اے جناب چند دن تیاریاں تے لگ جاندے کھین تھوڑے دنوں دے بعد دی جناب شادی ہو گئی ہے نا چند دن ہفتہ 10 دن رہے تے پھر جناب پھر واپس چلا جاندا ہے
پھر پردیس اندر چلا جاندہ ہے۔ میں عرض کرانگا تسی بھی سن لو تے جڑے بیرون ملک ہوندے نے نا بیبیاں دے گھر والے خاوندو بھی سن لین، جڑے روزی روٹی واسطے ملکوں بے ملک نے وطنوں بے وطن نے پردیس اندر نے او پردیسی بھی سن لین، بھاویں یورپ کنٹری اندر نے تے بھاویں دبئی اندر نے، بھاویں سعودی اندر نے تے بھاویں فرانس انگلینڈ یو کے اندر نے تے بھاویں امریکہ دے اندر تے بھاویں اٹلی دے اندر نا، خدا دی قسم اے دے تو بڑا بی بی تے ہور دکھ بھی کوئی نہیں ہو سکدا تے ظلم بھی کوئی نہیں ہو سکدا، دکھ بھی کوئی نہیں ہو سکتا، ظلم بھی کوئی نہیں ہو سکتا۔ ہفتہ رہے، 10 دن رہے، مہینہ رہے تے پھر چلے گیا ہے۔ 2 سال دے بعد دوبارہ چھٹی نے واپس مڑ کے آنا ہے۔ تو انہوں نہیں پتا میری عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت ہے، تو اللہ اکبر گزر رہے نے کہ گلی دے وچوں تے اندر ایک شادی شدہ بی بی دے رون دیاں آوازاں آ رہیاں نے تے او قصیدے پڑھ رہی ہے اپنے گھر والے دی جدائی دے صدمے دے اندر، تے میرے عمر نے اپنی بیوی کو اپنی بیٹی کو پوچھیا، حفصہ کو پوچھیا ایک بی بی اپنے گھر والے کو کنا عرصہ دور رہ سکتی ہے؟ انہوں نے کہا جی کم از کم 4 مہینے برداشت کر سکتی ہے۔ میرے عمر نے قانون بنا چھڑیا اور اعلان فرما چھڑیا کوئی خاوند اپنی بیوی تو 4 مہینے تو زیادہ پردیس اندر نہیں رہے گا، حتیٰ کہ جڑے میرے نبی دے صحابہ تے تابعین او جہاد تے گئے ہوئے سن، میری عمر نے انہاں نوں بھی واپس بلا لیا۔ حضرت عمر رضی اللہ نے انہاں نوں ہی واپس بلا لیا۔ اے کتھوں دا قانون ہے، کیڑا ظلم ہے عورتاں دے نال، اوے کنے دکھ دی بات ہے۔ اللہ 2 سال شادی دے بعد یو کے اندر گزار دینا ہے، اٹلی دبئی اندر گزار دینا ہے، اوے پردیس اندر گزار دینا ہے، یورپ کنٹری اندر گزار دینا ہے۔ روزی روٹی دے پیچھے اے بیوی نال ظلم نہیں تے ہور کی ہے، اے نو نال ظلم نہیں تے ہور کی ہے، اے بیوی نال ظلم نہیں تے ہور کی ہے، اے کسے دی جمی جائی نال ظلم نہیں تے ہور کیے، دکھ دی گل ہے نا۔ اللہ اللہ میں قربان جاواں تے پھر کئی انج دیاں وی بیبییاں نے جنہ دے گھر والے آندنے تو اپنی ماں دے کول گزارا کر، حالانکہ انہاں دے گھر والے انہاں نوں نال رکھنا چاہن رکھ سکتے نے، فیملی دے نال سیٹل ہو سکتے نے، بیرون ملک دے اندر نوکریاں تے بیوی لے جانا چاہن تے لے جا سکتے نے، لیکن بیوی نو نوکری تے نال نہیں لے جاندے، بیوی نو بیر ملک نہیں لے جاندے، فیملی کوارٹر ملے تے تاں وی نہیں لے جاندے، رہائش ملے تے تاں وی نہیں لے جاندے، لونس پیسہ ملے تے تاں وی نہیں لے جاندے، خرچہ ہوئے تے تاں وی نہیں لے جاندے، پیسے ہون تے تاں وی نہیں لے جاندے، کمائی ہوئے تے تاں وی نہیں لے جاندے، روزی روٹی ہوئے تے تاں وی نہیں لے جاندے، کھٹی ہوئے تے تاں وی نہیں لے جاندے، گزارا ہوئے تے تاں وی نہیں لے جاندے، برداشت کر سکدے ہون تے تاں وی نہیں لے سکدے، اگر اخراجات ہون تے تاں وی نہیں لے جاندے۔ کیوں نہیں لے جاندے؟ کیوں نہیں لے جاندے؟ اور پتہ کی آندے نے؟ آندے نے میری اماں نے مینوں آکھے اجے بیوی نو نال نہ لے جاویں، اجے اساں فلانا پلاٹ لینا ہے، اجے اسیں فلانیاں دکاناں پانیاں ہیں، اجے اسیں زمین خریدنی ہے، اجے ٹریکٹر لینا ہے، اجے اسیں کار لینی ہے تے موٹر سائیکل لینا ہے، اجے جناب تیرے بھائی نو کاروبار بنا کے دینا ہے۔ پیو آندے پترا 2 سال تو پہلے نہ ہی نالے جے 5-7 سال بیوی بچے نو نال نہ لے جاویں، اجے ساڈیاں خواہشاں باقی نے، اجے ساڈیاں ڈیمانڈاں باقی نے، اجے ساڈے معاملات باقی نے۔ اے والدین ظالم نے، او بیچاری کوئی انج دی وی بی بی ہے نا جڑی اپنے والدین کو رہندی ہے تے باپ ہی مر گیا ہے، بڈھی ماں اے نکیاں نکیاں بہناں نے تے چھوٹے چھوٹے ویر نے، گھر والا تھوڑا جنہ ضرورت مطابق خرچہ دیندے آندے کر گزارا، میں تے جے بھراواں واسطے بڑا کچھ کرنا ہے، کر گزارا، میں تے جے ماں باپ نو بڑا کما کے دینا ہے، کر گزارا، اجے اسے تے زمیناں خریدنیاں نے، کر گزارا، اج اساں ٹریکٹر تے کاراں تے کوٹھیاں تے مربے لینے کھین، پلازے تے بلڈنگاں بنانیاں نے تے دکاناں خریدنیاں ہیں۔ اے عورتاں تے دکھ نے، اے عورتاں دے دکھ نے، اوے ساڈے معاشرے دے اندر عورتاں دے دکھ نے، بھیڑاں بھراواں دے مگر لگ کے اپنی بیوی تے ظلم پہ کردے۔ اللہ دے بندیا، اوے بیوی مظلوم ہے تے بیوی مظلوم دی بد دعا کولو بچیا کر۔
میرے نبی نے فرمایا اتق دعوتک المظلوم. حضرت معاذ نو میرے نبی یمن ور روانہ فرما رہے سن تے میرے نبی فرماندے سن معاذ مظلوم دی بد دعا کولو بچنا ہے. بھاویں بیوی مظلوم ہوے تسی کہو گے جی بیوی دی بد دعا تینوں پتہ ہی کوئی نہیں ہے. اگر بیوی دکھی ہے نا بیوی تے ظلم ہوندے نا بیوی مظلوم ہے تے مظلوم بیوی دیاں بد دعاواں تیرا بیڑا غرق کر دین گیاں. مظلوم بیوی دکھی بیبیاں دیاں ہاواں تیرا ستیاں ناز کر دین گیاں. لہذا بیویاں دیاں بد دعاواں کولو بچا کرو, دکھی عورتاں دیاں ہاواں دے کولو بچا کرو. اور کدی وی پردیساں دے اندر زیادہ وقت نہ اپنے بیٹے نو رہن دیتا کرو, نہ شادی شدی زیادہ وقت گزاریا کرو. نکاح رخصتی دے بعد پھر 2-2 سال بیرون ملک چلے جانا اے کتھوں دا قانون ہے؟ ظلم ہے عورتاں دے نال, اے زیادتیاں نے عورتاں دے دکھ نے جڑے میں اپنے معاشرے دے جناب دے سامنے رکھ رہا ہاں. آؤ ذرا سن لے جاؤ نا. پہلے تے جڑی بی دا دکھ ہے نا, اگر بیٹی دے روپ اندر تے تاویں دکھ دی گزار دی ہے, اگر بہن دے روپ اندر تے تاویں دکھ اندر گزار دی ہے, اگر بیوی دے روپ اندر تے تاویں دکھ اندر گزار دی ہے, اگر جناب ماں دے روپ اندر آ جاندی ہے تے پھر بھی دکھاں دا سامنا ہوندا ہے. انہاں دی تے دکھاں دے اندر گزر جاندی ہے. جدوں بیٹی ہے نا بیٹی ہے تے سارے کہن گے تو دھی دینے, تو بیٹی ہے تو نہ بولیا کر. اگر ویر زیادتی بھی کر لین جُتی کپڑے دے اندر کھان پین دے اندر سون بہن آن جان دے اندر اللہ اللہ تے کہن گے تو بیٹی ہے دھی دینے تیرا کم نہیں ہے. اللہ دھی دین کہہ کے بیٹی کہہ کے نکی کہہ کے چپ کرا دیتے جاندے نے. پھر جناب اگر بھیرا دکھ دے لوے تے ماں پہ بیاندے نے تیرا ویرے تو بہن لگ دی ہے, او ویر جو ہویا او بھرا جو ہویا او ساڈا پتر جو ہویا. اللہ میری توبہ ایتھوں ہی بیٹی تے دکھ تے ظلم شروع ہو جاندے کھین. او اللہ دے بندیو دکھ نہ دیا کرو اپنی بہناں نو, دکھ نہ دیا کرو اپنی بیٹیاں نو. میرے تجربے دے مطابق جدوں بیٹی اپنے ماں باپ دے گھر ہوندی ہے نا سسرالیاں دی نسبت زیادہ خوش رہیا کردی ہے. تے جڑے ویلے بیٹی نو ودا کردے نے نا اللہ اکبر تے کتے جناب ملن واسطے آ جاوے نا اللہ ماں اٹھ کے اپنی بیٹی نو سینے نال لہا لیندی ہے, پیو اٹھ کے اپنی دھی دا متھا چومدا ہے, سر تے ہاتھ پھیر دے پیار کردے ہیں محبتاں کر دے کھینا تے پیو آندے نہیں دھیے نہیں دھیے مینوں دس تو کیویں پئی وسدی ہے. اللہ اکبر بھاویں دی ساسے دے نال جنیاں زیادتیاں وی کروا لوے پتر کولو گٹا وی لوے, اینو جناب کیچی چپل بھی نہ لے کے دین, اینو جناب تھگڑی کپڑے بھی نہ عید دے موقع تے بھی نہ لے کے دین, اینو شادی دی موقع تے بھی کچھ نہ لے کے دین, اینو جناب کھان پین اندر بھی ناروا سلوک دے نال کر دے رہنا. لیکن اے بیچاری دکھ سارے اپنے سینے اندر سمو کے پھر بھی مسکرا کے آندی ہے بابا میں ٹھیک پئی وسدیاں, بابا میں چنگی بلی ٹھیک پئی وسدیاں, میں صحیح پئی وسدیاں. خدا دی قسم ہے عورتاں دے دکھ دے نال دے سینے دے اندر قبراں دے اندر ہی چلے جاندے کھینا نہ دکھ دیا کرو بیبیاں نو. اللہ اکبر ویکھے نا جناب حوا علیہ السلام جدوں جدائیاں پہ گئیاں نے نہ تے رو رہیاں ہیں, بابا جی آدم ادھر رو رہے نے, اما جی حوا ادھر رو رہیاں نے, کوئی کسے کونے دے اندر کوئی دنیا دے کسے نکرے رو رو کے 40 سال لنگ گئے نے, 40 وریا روندے رہے نے. مفسرین نے لکھیا ہے 40 سالاں تک روندے رہ گئے کھینا. اللہ اما جی ہاواں دے اندر جدائیاں پہ گئے. اج بھی کئی ایسے ظالم نے جڑے دو میاں بیوی نو وسدیاں ویکھ ہی نہیں سکدے, جادو کرا دیندے نے, تویز پوا دیندے نے, ٹونے کرا دیندے نے, انہاں دے گلے تے شکوے تے غیبتاں کر کر کے انہاں دی جدائی دی کوشش کردے ہیں. سب تو بڑا شیطان ادوں راضی ہوندے جدوں میاں بیوی دے درمیان جدائیاں پہ جاندیاں نے.
جدو میاں بیوی دی درمیان جھگڑا تے لڑائی ہو جاندی ہے تے جڑائیاں پہ جاندیاں ہیں آگے سندا جا محبت دے نال جدو جناب بیوی بن کے آ جاندی ہے نا تے پھر ساری زندگی دکھاں دے اندر ہی گزار دیندی ہے کتے جناب دے گھر والے دے تانے نے کتے جناب ایدی ساس دے تانے نے کتے جناب دے سورے دیاں ڈیمانڈاں نے پورے گھر دی نگرانی بن کے زندگی گزار دی ہے سارے نو اللہ دھو کے پواندی ہے میرے معاشرے دے اندر سارے نو گن پکا کے کھواندی ہے میرے معاشرے دے اندر پورے گھر دے کم کاج کردی ہے اے تہاڈی دھوپن بن کے زندگی گزاردی ہے اے تہاڈی جناب اللہ کچن دا کم کر کے زندگی گزاردی ہے اے جناب تہاڈی باندھی بن کے زندگی گزاردی ہے پھر بھی جو ہوندے جدو جتی کپڑے دی واری آندی اے دے نال پھر بھی ناروا سلوک کیتا جاندا ہے اے والدین جڑے نے سس تے سورا آندے نو دی کیڑی گل ہے میں دھی نو لے کے دیندیاں نو دی کیڑی گل ہے تے گھر والا بھی آندے میں 2-4 سوٹ سردیاں تے لے لیندا وا تینوں کیڑی لوڑ ہے اللہ دے نبی نے فرمایا جدو آپ پہنو تو بیوی نو پہنایا کرو جدو آپ کھاؤ تو بیوی نو کھوایا کرو او دا خیال رکھیا کرو نا میرے نبی نے فرمایا عورتاں تے ظلم نہیں کرنا ہے عورتاں تے دکھاں دی گل میں تیرے سامنے بیان کر رہا ہاں ذرا توجہ دے نال سن جا سونے نبی پیارے نبی مٹھڑے نبی جناب محمد اونچی آواز نال محمد صلی اللہ علیہ وسلم دا شان اور مقام کیا ہے میں سونے نبی دے بارے کہندا چاہواں ذرا تسی محبت نال بیدار ہو جاؤ ذوق بن جائے نا میں کہنا مائی آمنہ دا جو لالے ساری دنیا جو بے مثالے اما حلیمہ کی فرما دیا نے اوے گل مقدراں دی کی سناواں آکھے غلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا جو بے مثال عورتاں دے دکھاں دے بندے اندر اگلی گل سندا جا حدیث پاک میں تیرے سامنے رکھنا چاہتا ہوں آدرا سن لے محبت دے نال آدرا سن لے پیار دے نال جڑی گل میں یاد کرنا چاہنا میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سندا جا اللہ دا قرآن سندا جانا اللہ انہاں دے نال پیار کرے کرو دھیاں دھینا دے نال ایتھے ماپیاں دے گھر دے اندر ونگ ٹٹ جاوے تے اے بہن بیٹی سارا گھر سر تے چگ لیندی ہے آندھی میری وانگ ٹوٹ گئی ہے میری چوڑی ٹوٹ گئی ہے میری جُتی ٹوٹ گئی ہے مینوں یہ کپڑے نہیں چاہیے میرا کلر نہیں میچ ہو رہا میرا دوپٹے دے نال نہیں مل رہا اے لاڈ تے پیار دھیاں بہناں دے ہوندے نے تے ماپے دے گھر اندر ہوندے نے جدوں چلیاں جاندیاں نے نا اللہ پردیسنا ماپیاں دا گھر چھوڑ کے اودوں انہاں نوں بڑیاں دکھاں دا مظاہرہ کرنا پیندا ہے نا اللہ اللہ ایتھے تے وانگ ٹوٹ جائے جُتی کپڑے دا اوے روٹی کھان پین دی لیٹ سویل ہو جاوے تے انہاں دے لاڈ ہی نہیں مکدے انہاں دے پیار ہی نہیں ختم ہوندے لیکن تینوں نہیں پتا جدوں اگلے گھر اندر جاندیاں نے نا انہاں نوں بڑیاں دکھاں دا مظاہرہ کرنا پیندا ہے پھر جناب ساریاں دیاں سننیاں پیندیاں نے سوریاں دیاں سننیاں پیندیاں نے سساں دیاں سننیاں پیندیاں نے دیراں تے جیٹھاں دیاں سننیاں پیندیاں نے پورے ٹبر دیاں سننیاں پیندیاں ہیں کنے دن دی اندر دکھ سہندیاں نے تے تانے تے مینے تے ہر دی سندیاں سہندیاں نے تے برداشت کردیاں ہیں اس واسطے میرے نبی نے فرمایا اسی تے عورت نو جُتی دی مثال سمجھدیاں اللہ میری توبہ اللہ میری توبہ اے عورت اسلام دے اندر دا بڑا مقام ہے اگر بیٹی ہے تے تاویں دا مقام ہے اگر بہن تے تاویں غیرت دا نام ہے اگر بیوی تے تاویں شوہر دی پگ تے عزت ہے اگر عورت ماں تے دیاں قدماں دے تلے رب نے جنت رکھ چھڈی ہے ایڈیاں گوڑیاں جگو تے چھاواں لبدیاں نہیں ٹور جاواں ایک وانگار تے ماواں لبدیاں نہیں اوے پتر پاویں لکھ جہان تو گندے نے پر ماواں آکھن
سارے جگ نالو چنگے نے ایڈیاں مفت چ نیک وفاواں لبدیاں نہیں ٹر جوانے کوار تے ماواں لبدیاں نہیں اللہ جنہ دیاں ماواں فوت ہو گیا نے اللہ درجے بلند فرما دے تے جنہ دیاں جناب زندہ نے اللہ خدمت دی توفیق دے دے وے جے بیمار نے اللہ صحتاں دے دے وے نا جدوں عورت ماں دے روپ اندر آندی ہے نا اللہ اے عورت دیاں قربانیاں ویکھا پہلا دکھ ہے کہ اپنے والدین نو چھوڑ کے آئی ہے پہلا دکھ ہے کہ اپنے بھیڑاں بھراواں نو چھڑ کے آئی ہے پہلا دکھ ہے کہ اپنے محلے دے رشتہ داراں نو چھڑ کے آئی ہے پہلا دکھ ہے کہ اپنے ماں باپ دا گھر تے گلی بوا چھڑ کے آئی ہے پھر دوجا دکھ دیکھ لینا اے جناب تیری اولاد دی ماں اے تیری اولاد دی ماں ہے جا ہسپتالاں دے اندر جڑاں والے چلا جا فیصلہ آباد اندر چلا جانا میرے تجربے نے میں اپنی ثقافت نو اپنے ملک نو دیس پنجاب کولو چنگی طرح واقف ہاں اللہ جدوں ماواں جاندیاں نے زچے بچے سینٹر دے اندر ہسپتالاں دے اندر ہاسپٹلاں دے اندر جدوں ڈلیوری کیس ہوندا ہے نا بچی بچے دا معاملہ ہوندا ہے نا اللہ تے جدوں آپریشن دے نال بچی بچے پیدا ہوندے خیرنا اللہ اوے تو ایک نوکری کر کے اوے تو ایک ملازمت کر کے تو ایک نوکری کر کے اوے کلی نوکری تے نال تیرے سارے عیب چھپ گئے نے تے پردے پہ گئے نے تے تو بڑا بن گیا ہے کلی ایک نوکری کر رہی ہے ایک ملازمت کی کر رہی ہے تو آنے میں بڑا کچھ تے پنے کی دا کی ہاں اوے ٹھیک ہے تیری ویاں محنتاں نے او ٹھیک ہے تیریاں وی ملازمتاں تے بڑیاں کمائیاں ہیں لیکن ویکھے نا بیبییاں دے دکھ وچارے او کنے دکھاں دے نال دو چار ہوندیاں ہیں اے دیکھ جدوں ڈلیوری دا معاملہ دے نا بچی بچے دی پیدائش دا انسان دے وچوں جدوں انسان جنم لیندے نا ماں دی موت زندگی دا سوال ہوندا ہے ماں دی موت زندگی دا مسئلہ ہوندا ہے اللہ اکبر بھائی جان توجہ کرو اینوں آنے والیو شاید دوبارہ ملاقات نہ ہوئے زندگی دا تے پتہ کوئی نہیں ہے نا کی پتے تو آپ اٹھ کے گھرے بھی جانا ہے یا کوئی نہ میں سرگودے واپس جانا ہے یا کوئی نہ کل جلسے تے قصور پہنچنا ہے یا کوئی نہ پتہ ہی کوئی نہیں ہے زندگی دا کی پتہ ہے آج کل تے حادثات نے موت ویسے عام کر چھڈی ہے اللہ اکبر ہسپتال دے اندر جدوں ماں نو لے کے جاندے نے نا نرساں آ جاندیاں نے ڈاکٹر آندے نے ایتھے دستخط کراؤ انگوٹھے لواؤ دستخط کرواؤ حاجی صاحب انگوٹھے لواؤ دستخط کرواؤ رائے صاحبان توجہ کرو سارے انوانا دے دو ساتھی احباب کا دے دستخط اندنے موت زندگی لکھ کے دے دے وے موت زندگی لکھ کے دے دے وے بچے دے پیٹ اندرے اپریشن نال ہوئے گا لیکن کچھ بھی ہو سکتا ہے موت زندگی لکھنی پے گی تے دستخط کرنے پین گے خدا دی قسم ماں دیے میرے انگوٹھے لوا لو مینوں موت قبول پیٹ اندر جڑا میرا بچہ ہے او بچ جاوے میرے پیٹ اندر جڑا میرا بچہ ہے او بچ جاوے موت ماں قبول کر لیندی ہے اے کدے واسطے ماں موت قبول کر دی ہے اے ماں تیرے پیچھے اے عورت دا دکھ نہیں ہے کہ اپنی زندگی لکھ کے دے دیندی ہے اپنی موت لکھ کے دے دیندی ہے تیری اولاد دی خاطر پھر تیری اولاد نو پال دی ہے پرورش کر دی ہے ایدے تے بچے پیشاب بھی کر دیندے نے ایدے تے بچے کپڑے بھی گندے کر دیندے نے اوے ٹھنڈ دیاں راتاں دے اندر ہوئے سردیاں دیاں راتاں دی اندر او تو کتے مہماناں دی اندر ڈیرے بیٹھا تے بیٹھو میں تے کوئی بچہ تیرے کول آ جاوے آنے لے جاؤ او لے جاؤ پرا میں بندے اندر بیٹھا وا او لے جاؤ پرانے آئے بیٹھے نے او پرا لے جا دی ماں نو دے کے آ اے تو تے ایڈا جنٹر میں نے تو تے جھٹ گھڑی روندا بال چک کے بندیاں پرانے اندر ڈیرے بیٹھک تے سنبھال نہیں سکدا اے عورت دے دکھ تے قربانیاں نے نا جڑی تیرے بچیاں نو سنبھال دیے جڑی تیرے بچیاں نو پال دیے انہاں دے پیشاب پخانے صاف کر دیے سردیاں گرمیاں دے اندر اپنا سکھ تے چین جڑے قربان کر دیندی ہے اپنی نیند قربان کر دیندی ہے پھر جناب سویرے اٹھدی ہے کہ تیرے بچیاں نے پڑھن واسطے جانا ہے
پھر انہاں دے آن دیاں روٹیاں انہاں دیاں وردیاں دھوندی تیار کردی استریاں کردی ہے نا پھر جناب انہاں دیاں پڑھائیاں دے دکھ نے تے جے بچے پڑھ جان تے ماواں نوں انہاں دیاں نوکریاں دے دکھ لگ جاندے نے میرا بچہ بھی کتے لگ جاوے ایدے بھی نصیب اچھے ہو جان ایدا بھی چٹھا کھل جاوے کدی کسے نو اے دکھ ویکھنا عورتاں دے بیچاری ہر دے ترلے لیندی ہے میرے پتر دا بھی کوئی کرے جے میرے پتر دی بھی کوئی سفارش کر دے جے نا تے پھر اس ماں نوں اپنے پتر پرنان دے دکھ لگ جاندے نے تے اولاد دیاں رشتیاں دے دکھ لگ جاندے نے یہ آندی ہے میرے پتراں نوں بھی کوئی اچھا رشتہ مل جاوے میریاں دھیاں دا بھی کوئی اچھا نصیب اچھا بو اچھا گھر مل جاوے نا یہ عورتاں دے دکھوں دے کھیڑنا اللہ اکبر ایک ماں ہے اے اینو آنے والے ہو تیرے قریب ہی ہے روڈالے دے اندر اے روڈالے منڈی دے اندر چلا جا میں سمندر منڈی دے اندر کنے عرصے تو تانوں اللہ دا دین سنایا ہے اللہ دا قرآن نبی دا فرمان سنایا ہے میری زندگی تواڈے سامنے ہے اور بیلا سنایا ہے بڑیاں پریشانیاں مقدمے بھی برداشت کیتے ہیں پابندیاں بھی برداشت کیتیاں ہیں لیکن حق دا اعلان کیتا ہے تے رب دا قرآن پڑھ کے سنایا ہے ایتھے ایک ماں ہے فالج دی مریض گینٹھیا ہوئے منجی تے پئی ہوئی ہے میں گیا واں میں آکھیا اللہ تانوں صحت دے دے وے تے ماں رون لگ پئی ہے عورتاں دے دکھ تے ویکھو نا رون لگ پئی ہے آندی حیدر صاحب بہتی صحت دی لوڑ نہیں ہے لمبی زندگی نو میں کی کرنا ہے بتیری گزار لئی ہے بس اتنا میرے حق اندر اللہ کو ہاتھ چوک کے دعا کر چھڈو میں آکھیا ماں جی میں کیڑی دعا کراں رو کے آندی ہے دعا کرو میں اپنے پتر دی شادی ویکھ لواں دعا کرو میری نکی دھی آخری بیٹھی میں او دا ہتھی فرض ادا کر لواں اوئے عورتاں تے ساری زندگی دکھاں دے اندر چلیاں جاندیاں کھین تے جدوں شادی ہو جاندی ہے اس بدبخت بیٹے دی شادی دے بعد اپنے پیو نوں وی چھوڑ دیندا ہے شادی دے بعد اے اپنی ماں نوں وی چھوڑ دیندا ہے ماں بیمار ہو گئی ہے تے ماں دا جانو ہی نہیں بندا پیو بیمار ہو گئے تے پیو نوں خرچے ہی نہیں دیندا آندے میرے تے بچے دے نے میرے تے بجلی دے بل نے میریاں تے فیساں نے میرے تے رکشے نے میرے تے موٹر سائیکل دے تیل نے میرے تے موبائل دے بینس نے میں تے بچے پڑھا رہا میں تے شہر اندر بیٹھیا میں تے انہاں دا کچھ کرنا وے میرے سر تے بڑیاں ذمہ داریاں نے اوئے اوئے تینوں پتہ اودوں چلے گا پتر جدوں تیری اپنی اولاد ہوئے گی تینوں پتہ ادوں چلے گا جدوں تیری اپنی اولاد ہوئے گی اللہ جڑا باپ اولاد واسطے دن رات نہیں ویندا جڑا باپ اولاد واسطے اپنا پیٹ کٹ دیندا ہے جڑا باپ اولاد واسطے دنیا دیاں خاکاں چھاندا کھاندا پھردا ہے اج پتر آندے میرے پیو نوں تے پتہ ہی کسے گل دا نہیں ہے میرا پیو تے ڈھگا ہے اوئے لعنت ایسی نکمی اولاد تے اوئے لعنت ایسیاں بولاں تے اوئے لعنت ایسی تربیت جڑے والدین دی قدر نہیں جاندے جڑے والدین دیاں دکھاں نوں نہیں جاندے آدرا کلینڈ والیاں سن لے عورتاں دے دکھاں دے بارے اندر میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے باپ نو جنت دا دروازہ پھڑوایا ہے اللہ اللہ ڈاکٹر صاحب بھائی بلال صاحب تو جو کرنا بھائی ذیشان رضوان تو جو کرنا ماشاءاللہ تو جو کرنا میں شعر اپنا لگا والے دے بارے تہاڈی فرمائش پوری کرن لگا ہاں ماشاءاللہ سنو غور توجہ دے نال میں آنا باپ بلاں ورگے پھر سہارے لبدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں گال بڑی کیتی کمال دی اللہ والے نے اوے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیاں سکے ویر انہاں دے آکھے لگ دے نہیں ٹر جاون ایک وار تے مڑ کے لب دے نہیں دو حدیثاں میں تیرے سامنے بیان کر کے اپنا بیان مکمل کرنا چاہنا بات مکانا چاہتا ہاں اللہ سیدہ خولہ رضی اللہ تعالی عنہ اللہ پچھلی عمر ہے اللہ ڈیگر ہون والی ہے بچیاں جوان ہیں اللہ اکبر وڈیری ہو گئی ہے نبی بی خولہ تے گھر والے نے ماں کہہ چھڑیا وے
گھر والے نے ماں کے چھڑیا کھینا اللہ پریشان ہو کے اللہ اکبر بچیاں نو نال لے ہوئے دھیاں نال لئی ہوئی نے تے میرے نبی دے بوئے تے آ گئی ہے ادھی رات دا ٹائم میرے نبی دا بوا کھڑکایا ہے تے امی عائشہ رضی اللہ تبارک و تعالی عنہا آندیاں نے بی بی کون ہے آواز ہوندی ہے میں خولا واں میں خولا بی بی کیویں آئی ہیں اللہ دے نبی کتھے نے مائی عائشہ فرماتی نے آرام فرما رہے ہیں تے بی بی خولا دی جگاؤ میں مسئلہ پوچھنا ہے اللہ تے بی بی عائشہ دی نے دنے پوچھ لویں ہن کیڑا ٹائم ہے سارا دن مسئلے واسطے ہوندا ہے میرے محبوب لیٹے نے بے آرام نہ کرو تے حضرت خولا رو پئے آندی عائشہ تینوں کی پتہ ہے دکھی بیبییاں دی رات بڑی لمبی ہو جاندی ہے دکھی بیبیاں دی تارے گندیاں رات تھم جاندی ہے دکھی بندیاں نو نیندراں نہیں اوندیاں راتاں بھاویں جیڈیاں وی لمیاں ہون دکھی بیبیاں کدی انج کروٹ کدی انج کروٹ ایویں دلیلاں تے سوچاں دے اندر ہی ساری رات لنگ جاندی ہے میں تے ہنے ہی مسئلہ پوچھنا ہے میں بڑی دکھی بیبیاں انہاں دا رولا سن کے میرے نبی جاگ گئے سبحان اللہ میرے نبی جاگ گئے فرمایا عائشہ کون ہے حضور خولا ہی کھڑی ہے میرے نبی نے فرمایا خولا کی گل ہے خولا آندی ہے سونیا میرے گھر والے نے مینوں ماں کہہ چھڈیا وے تے طلاق ہو گئی ہے ہن میں کڑے پاسے جاواں پیکا وی کوئی نہیں رہیا دنیا تے گھر والے نے ویسے طلاق دے چھڈیے ہن میں دکھی جاواں تے کیڑے پاسے جاواں اور کئی عورتاں ایسیاں بھی دکھی نے جنہاں نو گھر والے نے طلاق دے چھڈی ہے بیچاری سڑ گئی ہے چولہے تے گیس دے نال چہرہ جھلس گیا ہے اللہ اکبر یا کتے جناب حادثہ پیش آیا ایکسیڈنٹ ہوئے یا کتے جناب بیماری آئی ہے تے کتے جناب ہاتھ پیر چہرہ متاثر ہو گیا ہے یا ٹنگاں کٹیاں گئیاں نے یا مزور ہو گئیاں نے یا بیمار ہو گئیاں نے اگلا روپ نہیں رہا مزور ہو گئیاں نے تے ظالم گھر والے طلاقاں دے دیندے نے آندے نے ہن تو میرے کام دی نہیں رہی اے میں ہاتھ بن کے تواڈے کی اپیل کرن لگا وا اوے مینوں ہاتھ بنن دی کیڑی لوڑ ہے میں کو تواڈے کولوں قرضہ لینا آیا کھڑا وا میں کو تواڈے کولوں ادھار لینا آیا کھڑا وا مینوں ہاتھ بنن دی کیڑی لوڑ ہے لیکن میں ہاتھ بن کے حد کراں گا خدا دی قسم ویکھیا کرو اگر عورتاں دکھی نے دھیاں بھیڑاں دکھی ہیں گھر والا انہاں نوں نہیں جاندا تے انہاں کولوں خلاصی کرا لیا کرو اللہ مینوں آدھے استاد جی خلاصی کداں عزت والیاں کداں خلاصی کرائیے اللہ دھیاں تے وسیاں چنگیاں لگدیاں نے بہناں تے وسیاں چنگیاں لگدیاں نے امید ہے کہ چنگا ہو ہی جائے گا آپے ٹھیک ہو جائے گا کدی تے ساڈی دھی بہن دیاں کٹیاں جان گیاں اور جدوں کٹیاں جان گیاں جدوں سنیاں جان گیاں جدوں منیاں جان گیاں جدوں ٹھیک ہو جائے گا ادوں ساڈی دھی بہن 45 سالاں دی ہوئے گی زندگی تے برباد ہو گئی ہے اور زندگی تے ساری برباد کر چھڑی ہے اللہ اس دی بہن نے اس کئی ایسیاں بیبیاں نے جنہ دے گھر والے نشے کردے نے اللہ شراباں پیندے نے چرساں پیندے نے جوے کھیڈدے نے نشے کردے گھر اے بیچاریاں تے نالے اپنی بیویاں تے انج دکھی کردے نے ظلم کٹدے نے ماردے نے تے آندے نے جے تو کتے نہ لیا نہ بال تے تینوں طلاق دے دینی ہے کئی بیبیاں ایڈیاں دکھی نے کہ انہاں دے سامنے انہاں دے گھر والے زنا کردے ہیں انہاں دے سامنے انہاں دے گھر والے برائیاں کردے ہیں بدکاریاں کردے ہیں تے آندے نے جے تو کتے اگے نہ لیا نا تے تینوں طلاق دے دینی ہے اے بیچاری اکھاں دے سامنے ویندی ہے کہ میرا گھر والا زنا کردا ہے اکھاں دے سامنے ویندی ہے کہ میرا گھر والا نشے کردا ہے اکھاں دے سامنے ویندی ہے کہ میرا گھر والا چرس پیندا ہے شراب پیندا ہے لیکن دکھ سہ کے زندگی گزار رہی ہے تے کئی انج دے ظالم شوہر نے جڑے اپنے بیبیاں نوں آندے نے ونج بھرا دے کولوں 50,000 ادھار لے کے آ ونج ماں دے کولوں لکھ روپیہ چا کے لے آ ونج پیو دا کما دے اونوں آکھ سانوں 2 لکھ دے دے وے اے آندی اے میرے باپ دے اخراجات بڑے نے میرے بھراواں دے معاملات بڑے نے اے آندے جا لے کے آ اے بیچاری
جاندی مریندی کٹیندی مڑ ٹر پوندی ہے ویراں لے پاسے تے مگرو اے ظالماں دے جے نہ کوئی شے لے کے آئی تے پھر اوتھے ہی بیٹھی رہی انہاں دے بوئے تے میرے گھر واپس نہ آویں اوے دکھی کر چھڑی کسے دی جمی جائے نو تو مرد ہے تو انسان ہے تیرے نال تے بڑا ظالم ہوئی کوئی نہیں سکدا تیرے نال تے بڑا شیطان ہوئی کوئی نہیں سکدا مت دکھ دیو کسے دیاں جمیاں جائیاں نو جے تیریاں دھیاں بہناں نے تے کل انہاں نال وی اللہ نہ کرے انج دے ہی نہ معاملہ پیش آ جاوے اللہ کولو ڈرے کرو حدیث آخری سن لو میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا خولا کی گل ہے سنیا میں کڑے پاسے جاواں میرے نبی نے فرمایا خولا طلاق ہو گئی ہے طلاق ہو گئی ہے طلاق ہو گئی ہے تے ایتھے بھی خامداں دا ظلم میں ذکر کرنا چاہنا شیخ محترم مولانا جدو طلاقاں دے دیندے نے نا آدھے مولوی جی ہن کی کریے اسی مسئلہ دس دیاں فتوی دے دینا لکھ کے دینا کہ جاؤ کفارہ ادا کرو تے رجوع کر لو اے آیا انہیں 2-4 دیگاں کر چھڑیاں کفارہ ادا کر چھڑیا تے سارا کچھ کر کے تے بیوی دے کول آیا تے مڑ او دے تے جناب اپنی ٹور اپنا سوٹ اپنا ڈنڈا مڑ چلاندے آندے میں گیا مسجد تے مسئلہ پوچھے میں فتوی لے آیا میں 2-4 دیگاں لا چھڑیے نے انہاں میں خرچ کر چھڑے تے میری گل سن آج تو اگے مڑ ہن اس پیو نو بھوکی مڑ پیو بن بیٹھا اے ظالم اور پھر انہوں جناب کتی بنا کے رکھیے واللہ دے بندو کیا فائدہ نمازاں دا کیا فائدہ روزیاں دا کیا فائدہ نہ عمریاں دا جدو گھر دے اندر کڑ کڑ تے جہنم بنی ہوئی ہے اے مسلمان وستے نے اس گھر دے اندر پورا محلہ تنگ پوری گلی تنگ پوری برادر تنگ سارا شریکہ نکو نک کہ یا اللہ یا انہاں نو چک لے یا سانو کتے لے جا صبح بھی سوٹ شام بھی سوٹ صبح بھی گالاں شام بھی گالاں کسے دیاں جمیاں جائیاں دیاں بنا تے ظلم نہ کریا کر تو زبان چو مٹھا بول بول محبت پیار کر اللہ آسمانہ تو توڑے تے رحمتہ فرما دے گا اینڈ کر دیئے مکا دیئے نہ حضرت خولا اینڈ کر کے پچھوں ہوئیے تے ہوٹھ نہیں ہلے لیکن دل دے اندر کوک نکلیے مائی خولا دی تے رب دا عرش ہل گیا وے رب دا عرش ہل گیا ہے دل ہی دل دے رندان دیے عرشاں دیا ربا زمین تے دنیا تے تیرے نبی والا وسیلہ تے آسرا تے بوا گھر سے تیرے نبی نے بھی جواب دے چھڑیا وے ہن میں جاواں تے جاواں کیڑے پاسے میں دکھی کیڑے پاسے جاواں اللہ اللہ جڑیاں دھیاں سننا او اپنے باپ نو یاد کر رہیاں نے تے آندیاں نے ابا اما ابا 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 کتھے وے ابے کول جائیے تے ماں دیے بچیوں ہن ابا ابا نہ کرو ہن ربا ربا کرو ہن ابا ابا نہ کرو ہن ربا ربا ہی کرو ہن رب والی آسے جڑے ویل دل دے اندر رو پئیے نا اللہ نے دیاں کوکاں دل والیاں فریاداں سن لیاں ہیں جڑے ویل انج 2 قدم چلیے نا بوئے والے پاسے تے نکل کے جان لگی ہے مگروں میرے نبی اٹھ کے بیٹھے نے تے جُتی پائیے انج کھڑے ہوئے نے تے فرمایا خولا خولا اللہ اکبر جاندی جاندی رک گئی ہے انج پیچھے مڑیے تے اکھاں دے وچوں آنسواں دے ہار نے ہنجو نے فرمایا محبوب کیے فرمایا بو بار نہ نکلی انہاں قدماں تے واپس آ جا واپس آ جا واپس آ جا آندی حضور تسی فرمایا سی نا میرے کول کوئی حل نہیں ہے تے دکھی دے مسئلے دا اللہ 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 اکبر میرے نبی فرماتے نے خولا حل ہو گیا وے سنیا مڑ کداں فرمایا میرے کول تے نہیں سی تیرا حل عرشاں دے رب نے آپ کر چھڈیا وے
تیرا مسئلہ عرشاں دے رب نے آپ حل کر چھڈیا وے تے گل سن او مینوں دس میرے سامنے سجدے تے تو کوئی نہیں پئی میرے سامنے ہاتھ تے تو کوئی نہیں دعا والے چکے ہوٹ تے تیرے ہلدے میں کوئی نہیں ویکھے اے کی آکھی رب نو خولا رو پئیے معصوم بچیاں دے سر تے ہاتھ رکھ دی آندی محبوبہ میں نکیاں نکیاں دھیاں نو آکھے ربا ربا کہو تے میں دل دی اندر ہاں ماریے میں آکھیا اللہ میں دکھی خولا دا تیرے بغیر کوئی نہیں ہے ہن تیرے نبی نے بھی جواب دے چھڑے تے گھر والے نے دھیاں سمیت گھروں کر چھڑیا ہے میں دکھی کیڑے پاسے جاواں اللہ تے میرے نبی آندنے واہ عرشاں والے ربا اے خولا عائشہ اورا میں نا تو ہی اگے آ جا اور آ جا حضرت عائشہ ہور نیڑے ہویاں نے تے میرے نبی فرماتے نے عائشہ اے ویندی پئیے تمہیں کول ہی کھڑی سی نا تے میری بھی اے منجیے تے سامنے ساڈے گھر ساڈے ویڑے ساڈے کول کھڑی ہوئی ہے نا اینے دل دے اندر رب نو پکارے ایدی پکار نو میں نہیں سنیا عائشہ جے تو سنیے تے دس دے عائشہ دی سنیا مینوں ہی پتہ کوئی نہیں ہے فرمایا واہ ربا اے دے دل دیاں تو عرشاں تے سن لیاں نے اے دے میں کولا تے مینوں نہیں پتہ لگا ایشا کول تے ایشا نو پتہ نہیں لگا اور مل کے ذرا آخری بار گواہی دے دیو سنن والا کون ہے بولو بولو سنن والا کون ہے مولانا عبد الرحمان رحم اللہ دے اللہ جنت اندر درجات بلند فرمائے نا جڑے پورے پنڈ نو اللہ دے دین دے راستے تے لان والے اور تواڈے پنڈ دے بابا جی سمد رحمت اللہ علیہ سن نا جڑے فرماندے سن دھیاں دے وے پوت دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا دھیاں پوت یار موتی انمول نے سارے اختیار ساڈے اللہ کول نے اللہ پاک کر ہے کمال سٹیاں ایک ایک دانے وچوں سٹا کڈیا کسان کٹھی کیتی جاندے دانے پول پول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے ہیں فرمایا خولا اللہ فرما رہے نے انج بیوی نو ماں کہن نال ماں بن نہیں جاندی طلاق ہو نہیں جاندی طلاق نہیں ہو جاندی جاؤ کفارہ ادا کرو رجوع کر لو صلح نامہ راضی نامہ کر لو تے اللہ نے خالی دل اندر القا نہیں کیتا اللہ نے خالی دماغ اندر گل نہیں سٹی بلکہ اللہ نے دکھی بی بی خولا دے دکھ نو اپنا قرآن بنا چھڑیا وے اے اللہ نے اپنا قرآن بنا چھڑیا ہے کتنے لکھی ہے اے رب دا قرآن پہ پڑھدا پارا 28 سورہ مجادلہ ایت پہلی حق دا اعلان پہ کردا فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی اللہ نے فرمایا محبوب اللہ نے دکھی بی بی دا دکھ دور کر چھڑیا تے تینوں پتہ نہیں ہے نا اے ہوئی اللہ دا قرآن ہے میرے دیکھیں اے ہوئی اللہ دا قرآن ہے گھر والا فرعون ہے گھر والا فرعون ہے گھر والا فرعون ہے تے بی بی آسیہ ہے نا موسیٰ دا کلمہ پڑھ دیے اے ظالم ہتھاں دے اندر میکھاں مار دیندے کپڑے لہا لیندے اللہ ظلم کر دے چھمکا مار دے ملوک تے نرم تے ننگے پنڈے دے ہوتے اللہ میں پڑھ چھڑیا تساں سن لیا لیکن پتہ تے ادوں لگ دوئے گا نا اوے لباس لے گئے نے محل چھٹ گئے نے بی بی آسیہ برہنہ تے ننگی ہو گئی ہے نالے چھمکا مران دے نالے کوڑے مران دے نالے ظالم فرعون ہتھاں دے اندر میکھاں تے گل ٹھوک چھڑے ہیں انج کر کے ہتھاں تے پیراں دے اندر گل ماری جا رہے میکھاں ٹھوکی جا رہا ہے تے نال سرانے کھڑا ہو کے ایک منٹ ٹھہرو ایک منٹ ٹھہر جاؤ آندے قریب آ کے آسیہ میں وقت بادشاہاں اے محل ویکھ لے پلنگ ویکھ لے باغ ویکھ لے اے نہراں ویکھ لے اے نوکر چاکر ویکھ لے اے موجاں بہاراں ویکھ لے آسیہ تڑپ گئی ہے تے
تڑپ کے آندی ہے میں لعنت پاندیاں تیرے تے تیری شاہی تے مینوں رب چاہیدا وے مینو رب دا نبی موسیٰ چاہیدہ ہے اللہ اوے میں تیرے جنگے کروڑا جان میں موسیٰ دی جتی ورگی کسے نو نہیں سمجھ دی اوے میں تے سچے رب دی سچی توحید مان لی اچھا مارو میکھاں مارو جڑے ویلے میکھاں ماریاں گئیاں نے ایڈا دکھ دیتا گیا آسیہ نو عورتوں کے دکھ حضرت آسیہ رون لگ پئی ہے تے روندیاں اچانک مائی آسیہ مسکران لگ پاندی ہے فرعون دے مینوں تے لگدا ہے کملی ہو گئی ہے جلی ہو گئی ہے پاگل ہو گئی ہے میکھاں ٹھک رہیاں نے خون دیاں دھتیریاں اے سارا خونو خون ہویا پیا ہے فرش سارا اللہ خون ہی خون ہے اے ہسی جا رہی ہے اللہ تے جڑے تھوڑا جننے نے دھیان کیتا نا تے آسیاں آندی ہے او فرعون ہوئے ظالمہ میں دکھی آسیہ دی گل سن لے اے تیرے وشیر مزیر تے سپاہی تے فوجی جلاد ساری سنو بھئی سنو ساری سنو آسیہ کی آندیے آسیہ آندیے میں بھی انسان میرے اندر پتھر دا دل نہیں ہے تکلیف مینوں بھی ہوندی ہے جان میرے اندر بھی ہے پھر ہستی کیوں ہے فرعون آندے نہ ہستی کیوں ہے آسیہ دی سنو فرعون دے مشیرو وزیرو سارے ہواری سن لو جڑے ویلے تسی میرے تے ظلم کر دیو جڑے ویلے تسی مینوں دکھ دین دیو رب آسماناں دے پردے ہٹا کے اپنی جنت چاہ کے اللہ میرے سامنے کر دیندے نے تے جڑے ویلے میں رب دی جنت ویندیاں نا تے میں ہسن لگ جاندی ہاں اللہ او پھر میکھاں مار دینے پے او تو اللہ نال تار ملی ہے نا اللہ فرماتے نے مانگو بی بی کی منگنا چاہنی ہے مانگو اے دکھی آسیہ کی منگنا چاہنی ہے تیرے دکھ ویکھے نہیں جاندے تیرے دکھ سہے نہیں جاندے تو بڑی دکھی آسیہ تیرے تے بڑے دکھ تے ظلم کرتے نے ظالم نے مانگ کی منگنا چاہندی ہے حضرت آسیہ بول کے کی آندی ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا آندی رب بن لی عندک بیتا فی الجنہ یا اللہ مینوں محل نہیں چاہیے اللہ میں محل چھڈے میں شاہی بانے چھڈے میں شہزادی ساں تے 60 نوکرانیاں تے سہیلیاں تے ہر چیز موجاں سلطنتاں چھڈیاں نے ہن اکو میری ڈیمانڈ ہے اکو میری التجا تے درخواست ہے عندک بیتن فی الجنہ عندک بیتن فی الجنہ اللہ مینوں جنت اندر اپنے گوانڈ ٹھکانہ دے دے کلی جنت نے مینوں اپنا پڑوس دے دے اللہ بیان مک گیا ہے رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا عورتوں کے دکھ اوے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں سجن جناں دے موت نکھیڑے اور روندے نی تک قبراں اے کنے بندے ٹور بیٹھے نے اپنے بہنا بھراواں لگدے نہیں نے رشتہ داراں تے دوستاں یاراں نو سجن جنہاں دے موت نکھیڑے اوے روندے نی تک قبراں سجن جنہاں دے موت نکھیڑے اوے روندے نی تک قبراں رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پیا کردا تے بیان ختم پیا کردا فرمایا ان اللہ کان علیکم وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.